السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے اوہ ہو گیا جے 4 دا تے ڈیرے آ کے مجھاں باہر بنھ کے تے پائے نیں مجھاں نوں پٹھے۔ چیک کرو، پٹھے شٹھے کھا رہیاں نیں مجھاں ساریاں اپنیاں۔ ادھر کٹیاں وی تے وچھی وی لگی اے پٹھے کھان۔ تے چیک کرو، ادھر اپنی گھوڑی وی پٹھے کھا رہی اے، راجا اپنا اوہ پھر رہیا۔ تے باقی ہن ایہہ مجھاں باہر بنھیاں نیں تے اندر جیہڑا نا گوہا شوہا اوہناں کیتا اے، اندروں ہی صاف صفائی کرن والی اے۔ تے شہاب صاحب لگے نیں صاف صفائی کرن، چیک کرو۔ مک گیا کہ نہیں؟ تے باقی مجنوں اپنا جیہڑا اے، اوہ جیہڑا نا ہن چھاویں بنھی دا دوپہری، کیونکہ دھپ واہوا ٹائٹ ہوندی اے۔ جھوٹی کلی اے اندر تے اوہنوں بنھے آ تے مجنوں اے وے، مجنوں نوں وی کڈھنے آں باہر۔ تے مجنوں تے کوئی دو ترے چیزاں لیاندیاں نیں، اوہ جیہڑا نا سرپرائز تہاڈے واسطے جیہڑا نا جھٹ ٹھہر کے تہانوں وکھانی آں۔ تے باقی اک خوشخبری وی ایہہ وی اے کہ جیہڑا نا اپنی اک مجھ وی سوئی اے تے اوہنے دتا کٹا، ماشاءاللہ چنگا سوہنا اے کٹا وی، تہانوں وکھانے آں۔ ایہہ اک دن دا ہویا اے، چیک کرو، ایہہ بجھیا جی کٹا۔ چنگا اے نا؟ چیک کرو، ایہہ اک دن دا کٹا اے۔ اوکے، ایہہ پان لگا۔ تے اوس مجھ نے دتا جی۔ تے باقی ہن مجنوں نوں کڈھنے آں باہر، مجنوں نوں باہر کڈھ کے ایہہ دھاراں کڈھنیاں نیں، لیٹ ہوئے آں۔ تے ہن مجنوں نوں کڈھنے آں باہر، کھڑیالا شڑیالا پا کے۔ تے بھئی کپڑے پا لئے نیں دوجے، تاکہ جیہڑا نویں کپڑے نیں اوہ گندے نہ ہون۔ تے ہن جیہڑا نا وچھیرے نوں لیا کے بنھنے آں مجنوں نوں ایتھے ایس کھرلی تے، تے ایتھے ایہنوں لیا کے پٹھے پانے آں۔ ادھر اپنے مانی صاحب ویڈیو بنان دے نال نال۔ آ جا مانی، آ پھڑ کھڑیالا کڈھاں میں۔ اوہ اوتھے پیا ای آ۔ اوہ کھڑیالا پھڑا پہلاں، کھڑیالا چا۔ پہلاں کھڑیالا تے چا۔ ساری رہ گئی اوتھے ای، دسدا وی نہیں۔ کھڑیالا لانے والا رہ گیا یار۔ پتہ نہیں کی ڈھکن پائے۔ آ پٹھے۔ ہن کڈھنیاں نیں دھاراں، مجنوں نوں ایتھے بنھ لیا۔ تے ہن جیہڑا نا ٹائم ہو چلا دھاراں دا تے لیٹ ہو گئے آں اج۔ تے اج اپنا شٹالا سارا پیا وے اوہ ترے کیارے، موٹر چلائی سی، ایہہ ہن ای بند کیتی اے، کیونکہ اجے اگے شٹالا پیانا اے، اوہ اجے وڈھنا اے، وڈھ کے تے فیر پیانا اے۔ تے ہن کڈھنے آں مجھاں دیاں دھاراں تے اپنا کٹا چیک کرو کڈا سوہنا ہن بیٹھے آ۔ ہن اسی نالوں نال دھاراں کڈھنے آں، کم کرنے آں، نالوں نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ ادھروں کٹے نوں تے پیاندے نہیں پئے۔ چو دئیے ہن۔ ہاں نہیں۔ گرمی واہوا ای ہو گئی اے نا۔ لو بھائی، دھاراں شاراں کڈھ کھڑیاں جے تے تہانوں وکھانے آں۔ کٹا چس نال مٹی تے لما پیا، ترم سا ڈاہ رہے نیں پانی۔ تے باقی جیہڑا نا ہن احمد صاحب ڈاہ کھڑیا پانی تے اسی جیہڑا نا جا رہے ہن پٹھے لین، جیہڑے صبح پانے نیں مجھاں نوں، تے مجھاں دیاں کھرلیاں ایہہ چیک کرو، ہے نیں پٹھے، ایہہ جیہڑا نا تھوڑے تھوڑے کھا کھڑے نیں، کئیاں نے مکا کھڑے نیں اپنے حصے دے، کئیاں دے چیک کرو ایہہ ہے نیں۔ تے ہن احمد صاحب پئے ڈاہندے نیں پانی تے دھاراں شاراں کڈھ کے تے احمد صاحب جان دے ہن دودھی صاحب نوں ددھ دین، دھاراں شاراں نکل گئیاں نیں۔ ہن اسی چلنے آں داتر لے کے پٹھیاں چ، پٹھے وڈھنے آں۔ چیک کرو، ایدھروں ایہہ پیا کھڑیا شٹالا، ایہہ والا کوئی نئیں پیا، ایہہ والا شٹالا وڈھنا۔ تے جے تاں ادھا ادھا پانی ایتھے وی اپڑیا ہویا۔ شٹالا ویکھ لو اک واری فیر۔ ہن اودھروں دی ویکھو، جے راہ ہے تے اودھروں وڈھ لینے آں۔ چلو ہاں، ہن فیر بنا لیک ہویا سی نا اس ٹائم بابا۔ کی کوئی حساب کتاب ہے؟ نہیں تے ایتھوں ایہہ نالوں دی راہ بنانے آں تے اوہ اوتھوں وڈھ لینے آں۔ کوئی نہیں، اوہ اودھروں دی راہ بنانے آں نا۔ ہاں۔ چلو جی۔ تے باقی جیہڑا نا، جیہڑی مجنوں تے شیواں لیاندیاں نیں نا، اوہ تہانوں ایس ولاگ چ نہیں وکھانا۔ تے اوہ جیہڑا نا تہانوں لبھنا اگلے ولاگ چ۔ اج تہانوں وکھایا نا کٹا اپنا، جیہڑا مجھ نے دتا ہے، اوہ جیہڑا سامان لیاندا، اوہ تہانوں لبھے دا اگلے ولاگ چ۔ تے اوہ سامان کی ہووے دا، آپوں سوچو کی شیواں۔ میں تہانوں کجھ دسیا وی سی وچ، اک شے دا تے میں دسیا سی بئی اوہ لیاواں دے تے وچھیرے نوں جیہڑا نا پا کے تے کڈھاں کھڑاں دے۔ تے جنہاں پچھلے ولاگ ویکھے نیں، اوہناں نوں پتہ لگ ای جے دا تھوڑا بہت، تے گیس گوس کرو کی لیاندے اے۔ تے تہانوں فیر اوہ اگلی ویڈیو چ دساں دے۔ باقی ہن آیا میں واپس، تے ابو ہوری پٹھے وڈھن لگے نیں۔ تے پانی جیہڑا نا ایدھروں لایا سی تے اوہ اگانہہ چھیڑا پے گیا تے پانی کجھ نا اودھر وی ٹر گیا۔ ہن کوئی حساب کتاب لا کے وڈھن لگے نیں ایتھوں پٹھے۔ تے ہن میں آیا کیونکہ جانا دودھی صاحب نوں ددھ دین، چلنے آں دودھی صاحب نوں ددھ دینے آں۔ تیرا اس ٹائم the مکیا ای نہیں پانی دا۔ میرا دودھی رہ گیا۔ دودھی صاحب آ گئے نیں، چیک کرو۔ دودھی چھیتی آ گیا لگدا۔ نہ بنا، چھڈ دے۔ چھوڑ دو۔ ہاں بھائی، دھاراں نکل گئیاں نیں، ہن جا رہے آں دودھی صاحب نوں ددھ دین۔ ایدھر احمد دا پانی ہن ڈچیا مکیا۔ لو بھائی، دتا ہن دودھی صاحب نوں ددھ، ددھ دے کے تے جا رہے آں واپس۔ لو بھائی، ددھ دے کے آ گئے آں۔ ہن تیبو پٹھے وڈھ کھڑے نیں، ہن ایہہ ریڑھی کھڑنے آں تے پٹھے لد کے لیاؤنے آں۔ ایدھر چیک کرو، کٹا اپنا بیٹھے آ چس نال۔ چیک کرو، اوہدی اماں وی اوہنوں ویکھ رہی اے کٹے دی۔ کمنٹ کر کے دسیو کٹا ساڈا سوہنا اے کہ نہیں۔ سانوں تے سوہنا ای پیا لگدا اے تے ماشاءاللہ سوہنا ہے وی اے۔ تے باقی ایدھر چیک کرو، کنکاں پک گئیاں نیں ساڈیاں۔ ایہہ جیہڑا نا ہور کوئی دو کو دناں نوں وڈھ جاوے، ایہہ وڈھی گئی نا کنک، فیر اساں وی نال اپنی جیہڑا نا اودھروں کنک اوہ والی وڈھا کھڑنی اے، اوہ جیہڑی سامنے نظر پئی آندی اے۔ ایدھر احمد صاحب سٹ رہے نیں مگرے، پے گئے نیں کہ بس کم ہو گیا احمد دا؟ ہیں؟ چھیتی لا بئی۔ چلو استاد جی، ریڑھی چکو، پٹھے لے گئے جے، ہن جا رہے آں پٹھے لین۔ ٹنڈا۔ ایہہ کی پے؟ یار، ایہہ ریڑھی ایڈی بھاری اے، ایتھے ہن ڈھو کے کھانی۔ ویکھ، احمد وی تے ایڈے بھارے پٹھے پاندا اے نا پیا، تینوں ریڑھی بھاری لگ جاندی اے۔ ہائے۔ نالے آ پٹھے نہیں پاندا وے، پٹھے بھارے نیں۔ ریڑھی نہیں کھڑدا، ریڑھی بھاری اے، تینوں ہن کی کم کرائیے تیرے کول؟ ہیں؟ ایہہ شہاب صاحب جیہڑا نا تھک گئے نیں اینے چ ای۔ شہاب صاحب آہندے نیں میرے کول نہیں چکی جاندی، توں آ کے چک۔ ویکھ لو اینے جونے۔ ہن کیمرہ بند کرنا پینا۔ ویکھ لے شہاب، تیرے آؤندیاں نوں تے ابو وڈھ کھڑے نیں، تیرے کول اک ریڑھی نہیں آؤندی۔ جے میں کلا ریڑھی لے آواں، ہیں؟ ہاں۔ او لے آ یار۔ چل دوجے رُکھ سٹنے آ، دو ترے ڈھیریاں وڈھ تے بس کر۔ میں بندے شندے اکٹھے کر کے لے آواں۔ جا لیا تے دستی آ۔ ریڑھی کھچ کے کھڑنی اے تد واسطے۔ او بھائی، پٹھے اپنے کیتے نیں وڈھ تے ہن جیہڑا میں ریڑھی کھڑنی اے کھچ کے، کیونکہ پٹھے تہانوں پتہ کنے کو اسی کھڑن لگے آں۔ تے ایہدے واسطے ٹریکٹر لیاویے تے کم تے نہیں ٹھیک، تے ایہہ آپے ای کھچ کے لے جانے آں۔ بہرحال شہاب صاحب جیہڑے نیں نا، ایہہ نہیں ساڈے نال حامی بھردے۔ ہے نا شہاب؟ احمد، او احمد۔ ہن احمد صاحب نوں بلانے آں تے آہ ریڑھی جیہڑا نا کھچ کے کھڑنے آں، کیونکہ شہاب صاحب اینے جووے ہے کونی کہ کلیاں اگوں پھڑ لین۔ ہے شہاب؟ بھیڑا ای اے نا۔ چھیتی کرو یار، نھیرا پا کھڑیا جے۔ ہن احمد صاحب آؤندے نیں، فیر چلنے آں ریڑھی لے کے۔ ایہہ لئی۔ لو بھائی، پٹھیاں دا ریڑھا لے آندا جے تے ہن جیہڑا نا، کم شم ہو گیا اپنا، تہانوں دسدا ہونا، کپڑے وی اپنے چینج ہو گئے نیں۔ تے ہن ٹر چلے آں پنڈ۔ تے باقی اج دا جیہڑا کنٹینٹ اے، اوہ اپنے کٹے دا، ایس کٹے دا، ماشاءاللہ سوہنا کٹا اے۔ تے شام پے گئی اے اپنی باقی ساڈی۔ تے ادھر چیک کرو، پٹھے، مجھاں دیاں کھرلیاں فل نیں، کم شم اپنا مک گیا۔ اج دی روٹین تہانوں شیئر کیتی اے۔ امید کرنا میرا ولاگ ویکھ کے تہانوں مزہ آیا ہووے گا۔ باقی کم شم اپنا مک گیا اے تے ایہہ سی اپنی اج the routine. ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، نکا جیہا ولاگ بنایا اے۔ تے تہانوں ملاں اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جنا پسند اے تہانوں، تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔